بختان دے آسمانوں انوکھے بختان دے اے میرے واسطے کامیابی دی سند ہے انوکھے بختان دے آسمانوں نرالے عظمت دے آستانوں اکثر احباب نات خان دوستوں علماء کرام اے فرمائش کردے نے کہ ماں باپ دی شان بیان کیتی جائے میں قبلہ استاد جی اج حضور دے والدین دی شان بیان کر رہے ہیں جڑا بندہ حضور دے والدین عقیدت رکھتا ہے ہاتھ اٹھا کے اونچی بول رہا سبحان اللہ انوکھے بختان دے آسمانوں انوکھے بختان دے آسمانوں نرالے عظمت دے آستانوں جن نے جایا شہنشاہ جڑا نہ بول سکے نالا بندہ تھوڑا دے کو آسرا دے وے تاکہ وہ بھی بولن پہ آ جائے ایک باری ہاتھ کھول کر کے اونچی بول رہا سبحان اللہ انوکھے بختان دے آسمانوں نرالے عظمت دے آستانوں جن نے جایا شہنشاہ کریم دیتا ہے دو جہانوں ہم چکتا کہنے سلام آقا دے ماں پیانوں سلام آقا دے ماں پیانوں کریم دیتا ہے دو جہانوں سلام آقا دے ماں پیانوں بڑھ کے رحمت نبی ہے آیا بڑھ کے رحمت نبی ہے آیا مشکل تھے راستے آسان ہو گئے کافر یہ سن کر حیران ہو گئے تشریف لائے جب آقا جہان میں تو پتھر بھی کلمہ پڑھ کے مسلمان ہو گئے تشریف لائے جب آقا جہان میں تو پتھر بھی کلمہ پڑھ کے مسلمان ہو گئے بڑھ کے رحمت نبی ہے آیا جد آیا سونا تو چک بس آیا خدا نے ایسا نہ کوئی بنایا ہاں حضور دی آمد تو پہلے علماء تو تجھے سن دو کہ ماما لوگ بزارت ویج دیندے سی اور بیٹیاں نو زندہ ہی پور دیندے سی حضور آئے تھے باہر آئی حضور دی آمد صدقہ جنہ ماما نو لوگ ویج دیندے سی اس ماں دے پیران دے تھلے تیری تے میری جنت رکھ دیتی گئی جڑا ماما نے محبت رکھ دے رات اٹھا کے چھو بول سبحان اللہ بڑھ کے رحمت نبی ہے آیا جد آیا سونا تو جگ بس آیا خدا نے ایسا نہ کوئی بڑھایا اس بابے تے اس مانو ہاتھ چک کے کہنے سلام آقا دے ماں پیان ہاں اس بابے تے اس مانو سلام آقا دے ماں پیانو